جب صدیق اکبر کا نام آتا حسن پیر روتے، بس روتے نہیں، پھر اپنے پتر کا نام ابو بکر رکھا. کسی آکھا جی پتر دا نام ابو بکر کیوں رکھا جی؟ فرمایا ساڈے وہ کچھ لگ دے نے، اسی کچھ لگ دے ہاں. اے جنہوں ایتھے حسن مولا وسدا ہے وہ خوش ہوئے. جیڑا غار وچ بھی لالے تے مزار وچ بھی نالے، جیڑا غار وچ بھی نالے تے مزار وچ بھی نالے تے مزار وچ بھی نالے. صدیق شالا تیرے، صدیق میرے نال پڑھو، صدیق شالا تیرے، صدیق صدیق شالا تیرے رتبے دی خیر ہوئے. سارے بولو یار، صدیق شالا تیرے، صدیق شالا تیرے، چولی چک کے دعا بینا یا اللہ جڑا پڑھے اسے سال صدیق پاک کھل جائے. صدیق شالا تیرے رتبے جڑا غار وچ بھی لالے تے مزار وچ بھی نالے، جڑا غار لاؤ نارنگالے ہو. میری طبیعت بالکل ٹوکے ہو گئی، بڑا تکیا صاحب پر آئی، تھکاوٹ اتر گئی. جیڑا او ویخ جی انہا نہیں ہے تو نظر آنا پینا تینوں بھی. جیڑا وچ بھی لالے تے مزار وچ بھی لالے، جیڑا وچ بھی لالے. شالا تیرے رتبے دی. یہ دشمن تھے؟ اوہ نہیں ہے بھاؤ کچھ لگ دے. منٹ اپنے رہ گئے ٹوٹل 7.